بارگاہ دے اندر استدا کریں دے آئے اگر رب کائنات پہلے بھی تے کو جاری کریں دائی تو ہون بھی رب جاری کرے سی فرمایا اللہ جاری کر رہے ہوئے تو ول فرمایا تیری کیا طاقت دریائے نیل جاری تھیا ول اج تک نہیں سکتے یعنی حضرت سیدنا عمر پاک سرکار دا کلمہ پڑھیا تھے ایمان اسلام کو طاقت مل گئی تھی واسطے حق اور باطل دا نکھیرا کر دیتا وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا فرمایا حق کو باطل دا فرق کرن والا ای واسطے لقب آپ کو فاروق اعظم دا ملیا فاروق دا مانا فرق کرن والا حق اور جرہ باطل کو نکھیر دیتا ایوے حضرت شیخ عبدالقادر جیلانی آپ فرمائیں دل آواز آئی فرمایا عبدالقادر میں تیرے نانے دا دینا فرمایا میں جو واپس آیا مسجد دے اندر جیرا بندہ میرے نالا کے مسافہ کریں دے آدھے محی الدین السلام علیکم آج تک کہ کہیں میں کو محی الدین کہنا سڑے آئی محی الدین دا مطلب ہے کہ دین کو زندہ کرن والا فرمایا حضرت شیخ عبدالقادر جیلانی کو اللہ نے او مقام عطا فرمایا جن عظمت شان عطا فرمائی درست العلم حتی سر تو کتبہ علم حاصل کرنے فرمایا میں وقت دا غوث تے کتب بن گیا ہوں حضرت شیخ عبدالقادر جیلانی آپ ایک دیوار بغداد دی جامعہ مسجد دے اندر بیٹھے ممبر دے خطبہ بیٹھے دے دن بلکہ علماء فرمے دن آپ دے مجمع دے اندر 500 یا 200 بندہ ناؤ دائی 70 ہزار تک مجمع چلے آویں دائی بغیر لاؤڈ سپیکر دے جی میں پہلے والے بندے سونے نہ ہوئے آخر والے تک آواز اے اللہ دے ولی دی کرامت ہے آپ اعلان بیٹھے کریں دن حاضا قدمی اللہ رکبت کل ولی اللہ فرمایا میرا قدم تمام اولیاء دی گردن دے تھے جتنے ولی بیٹھے ہیں سارے نے گردن جھکا کے دیا خواجہ معین الدین چشتی اجمیری بیٹھے ہیں پہاڑاں دے اندر آپ نے فرمایا لا بلا لائنی براسی حضور غوث پاک دا قدم فقط میری گردن دے ہوتے نہیں بلکہ میرے سر دے ہوتے بھی میرے اکھیں دے ہوتے بھی آپ دا قدم طلب جملے میں آخری جملے لنگر تیار ہے تولا کو سبحان اللہ سبحان اللہ آمین دے والا کچھ علاونے تے انشاءاللہ والا پگال ٹائم دی مقام آخو سبحان اللہ بہرحال آدھا گھنٹہ ہو گیا 5-7 منٹ آؤ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد دا ذکر میلاد پاک دا بھی ہوئے سرکار دی آمد ہوئی ہے کعبے دی چھت دے ہوتے جھنڈا اور مشرق جھنڈا مغرب جھنڈا نبی دی آمد دے رب نور دے جھنڈے لواوے ایمان والا کیوں نہ جھنڈیاں لا خوشیاں یعنی تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے آمد ہوئی رب دین دے رکن بنے داہے جیویں سائیں دی پاک ادا بن گئی اندے نور وچوں کل خالق بنی بھا مٹی آب ہوا بن گئی جنہ کرم دی کوہ پئی طائف دے وچ ول غربت جود سخا بن گئی وہ سائت ظفر حلیمہ دی جڑی پاک حضور دی ماں بن گئی سید حضرت امام نہ فرمینے نے دا ولادت رات ہے رب کائنات نے نور دے جھنڈے لوائے ایمان والا کیوں نہ جھنڈیاں لاوے جنہ مدینے دے تاجدار ہجرت کر کے مکہ پاک کنو مدینے دے اندر آئیں بل ایک بیا واقعہ بھی تھیاں دے ابو جہل اعلان کریں دے جرا مسلمانہ دے نبی کو گرفتار کراوے منہ منگیا انعام گھنے ایک جوانے جنہ نا پرید اسلم یہ قبیلہ بنی اسلم دے نال تعلق رکھ دے قبیلے دا سردار گھر دے اندر بیٹھا ہے پیغام ملے ہے آج ابو جہل نے اعلان کیتا ہے اپنی بانی کو آکھ دے نکرانی کو میری سواری فلا مقام دوتے پہنچا رہے سواری پہنچ گئی ہے اپنی مجلس کو آکھ دے میں تھوڑا جا کام میں تھی کہ آندہ پیا مطلب ہوندہ یا کہ کہیں کو خبر نہ ملے میں ونیا مسلمانہ دے نبی دے پچھو گرفتار کر کے منہ منگیا انعام کہنے کے آواں جنہیں پروگرام منا کے گیا ہے نالے 70 بندہ بھی آوی ساری گدائی سی جرے قبیلے دے اچھے بندے ان سردار بندے
گھن کے ٹرے آئے رات بار دن سفر کریں دا جنہ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دے قریب پہنچے حضور علیہ السلام مدینے پہنچن والے ہیں حضرت سیدنا صدیق اکبر بھی نالن حضرت عامر نالن دے رجرے ابو بکر دے غلام سواری دوتے جلدے جنہ کرے پہنچن اے بریدہ اسلمی 70 بندہ گن کے آیا تلوار چاہ کے قریب آیا جنہ قریب آیا سرکار نے بھی نگاہ مصطفیٰ دے نال ڈٹھا نگاہ نبوت دے نال فرمایا تو کون ہے بس آکھن لگا میرا نا بریدہ ہے فرمایا کرت قبیلے دے نال تعلق رکھ دیں آکھن لگا قبیلہ بنو اسلم دے کیری شاخ دے نال بنو سہم دے نال فرمایا شاخ بھی اچھی ہے قبیلہ بھی چنگا ہے نام بھی ٹھیک ہے ارادہ کیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت شان مصطفیٰ بلاد مصطفیٰ نعرہ حیدری یعنی نام بھی اچھا ہے قبیلہ بھی اچھا ہے بنو اسلم یعنی سلامتی والا قبیلہ میرا کیا پروگرام ہے آیا تک گرفتار کرن دی خاطر آئے بر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی گفتگو سماعت فرمائی اور نگاہ چہرہ مصطفیٰ دے ہوتے گئی گرفتار کرن والا خود سرکار دے زلفان دا اسیر ہو گیا تلوار ٹھائے پئیے زبان دے مصطفیٰ دا کلمہ جاری ہو گیا ہے جنہی کلمہ پڑھیا جنہ 70 بندہ نال آیا ہی انہیں آکے یار اپا کو گھن آیا ہی کلمہ پڑھ گی دے اپا پچھا رہا آپ آگے سرکار ان 70 بندے بھی کلمہ پڑھ گی دا دسو جلوس دی شکل بان گی یا نہ ایک ہوتا جلوس آدھے نا 70 بندہ بھی نال دے گیا ایک بھی 70 بندہ ہوتا یا ایک انہوں گاٹھ دے سکتے ہیں اتنے بندے جنہ مہندے پہ ہوئے نا لوگ آکھے دن باقی جلوس میں جلوس میں دا پہ دا مدینے دے اندر دے چلدا بنو عمر بن عوف جتا مسجد قبا ہے تھیں کر خجوران سکتیان سرکار ہوتے پہنچیں مدینے والے استقبال کھلے کریں دیں چھوٹے بچے کتارہ منائی کریں نیپاسو کتارہ منائی کریں اور چھوٹے بچے ہاتھ دے اندر ہاتھ پا کے تف چاہ کے سرکار دی طرف اشارہ کر کے آکے دن جرے طلع البدر علینا من سنیت الودائی وجب الشکر علینا ما دعا للہ تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی طرف دیکھ کے آگ دنو دیکھو سنیت الوداع دی پہاڑی کنو چمک داویا چاندر نظر پیا یعنی سرکار مدینہ دا استقبال بھی کرے دل دف بھی وجہ دل آگ دل ہم ہیں بچیاں نجار کے آلی گھرانے کے خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد ہوتے مدینے دے چھوٹے بال بھی خوشیاں پہ منے دل جنہ سرکار مدینہ آئین بھائی دیوار مسجد قبا دی بنیاد رکھے واقعہ طویل بس گل مکیدہ پہ جنہ سرکار چلین اونٹنی دے روانہ تھی کہ لوگاں نے گلیاں کو سجایا بازاراں کو سجایا انتظار پہ آؤں مدینے دے تاجدار دا اور عرض کریں دے یا رسول اللہ سادے غریب خانے دے ہوتے کوئی آکھ دے یا رسول اللہ سادے گھر دے اندر تشریف کن جلو مدینے دے تاجدار فرمایا مدینے والے ہو تو ساں گلیاں سجائیں بازاراں سجائیں میں عرش تے گیا رب کائنات نے آسمانہ کو سجایا ہوں فرمایا پر او بے نیاز دی بارگاہ دے اندر حاضری آئی آج مدینے دے اندر حاضری پیوں دیئے اللہ رب العزت جتھا پسند کرے سی فرمایا میں اونٹنی دے سمہارا چھوڑ لینا ہوں فرمایا جتھا میں مصطفیٰ دی اونٹنی روکوے سی میں مصطفیٰ ہوں دے کر دے تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اونٹنی دے مہارا چھوڑ لیتی آؤں ناکتی معمور من اللہ اونٹنی چل دی پی اللہ دے حکم دے تحت گلیاں بازار کراس کریں دیو چوکاں کنو گزر دیوئی حضرت ابو ایوب انصاری گھر دے اندر رو دے بیٹھے ہیں عرض کی دے یا رسول اللہ سویا تیرا محبوب غریب پروارے غریباں دے گھرہ کو آباد فرماؤں والا ہے میں بھی تا غریباں بس حضرت ابو ایوب دعائیں بیٹھے منگ دیں اممہ نے بھی دعا منگی اونٹنی چل دے چاوک گلیاں کراس کریں دی ابو ایوب انصاری دے دروازے دے آکے رک گئے بلکہ علماء فرمے دن ایویں نہیں رکے بلکہ آکے گول چکر ماریا چکر مار کے والا کے بیٹھی ہے علماء فرمے دن خالی چکر نہ لودی لیں دی آئی بلکہ مسجد نبوی دے بنیادہ ودی رکھے ہوں جگہ دو تو مسجد نبوی دے بنیادہ رکھے
کون آیا اس دنیا اندر ہویا گلی گلی روشنایاں ابراہیمی گلشن اندر اتے عجب بہارا آیا جس نو حاصل کرن دی خاطر مکے وچ پیا دہائیاں آزم لال حلیمہ لے گئے ہاتھ مل دیاں رہ گئیاں کمال دی گل ہے توجہ ہے بلا بندے لکی